بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمك لنا انني في بحر غم مغرق خذ يدي سهل لنا اشكالنا گنج بخش فیض عالم نظر نور خدا ناگزارا پیر کامل کاملارا رہنما پیشوا سال کی رہنما و طالبین ایک نظر میری طرف یا حضرت سلطان اللہ رفی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا جتنی احباب بیٹھے ہو اتنی آواز نہیں بابا سے بلند پڑھو الصلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا آلک واصحابک کربلا میں جلال آیا ہے کربلا میں جلال آیا ہے کربلا میں جلال آیا ہے اینا کو تسی پڑھو گے پھر انشاءاللہ مزہ پڑھیں گا کربلا میں جلال ہے کربلا میں جلال آیا ہے آج ہے در کلال آیا ہے کربلا میں جلال آیا ہے کربلا میں جلال آیا ذات شبیر ہے رضا خدا ذات شبیر
رضائے خدا ذات شبیر ہے رضائے خدا ذات شبیر ہے رضائے خدا اور کے دل میں خیال سلامت رہو اور کے دل میں خیال ننھی اصغر کا خون فجوروں کو فجور لفظ فاجر دی جمع اصل میں فاسق و فاجر فجور کو دی جمع ہے شیر میں سنو تو بجو لگا ننھی اصغر کا خون فجوروں کو ننھی اصغر کا خون فجوروں کو ننھی اصغر کا خون فجوروں کو دیکھو مشکل میں ڈالیا صرف خواتین واسطے میں اور او جنہ دی ماں بہن بیٹی ہے وہ نہ واسطے شیر بعد زہرا کے پردے داری میں بعد زہرا کے پردے داری میں بعد زہرا کے پردے نام زینب نثالیا سلامت رہو جڑے سن دے ہو نام زینب نثالیا یا ہے آج حیدر کا لال آیا ہے کربلا میں جلالیا اللہ باداؤ شہزادہ علی اکبر جگر گوشہ ام لیلہ اور جگر گوشہ حضرت امام علیہ مقام آپ کی شہادت دا واقعہ ذکر کروں گا چونکہ جمعۃ المبارک دا وقت قلیل ہوندا ہے میں انشاءاللہ کوشش کروں گا کہ پورا واقعہ جڑا جو ذکر کراں رب العالمین حق کو سچ کہنے دی توفیق عطا فرمائے آمین ثم آمین کائنات میں رب العالمین نے جیندیاں واسطے لوکاں واسطے بڑے درجے تے مقام رکھے جنہ وچوں سب تو اعلیٰ درجہ انبیاء دا من النبیین والصدیقین والشہداء والصالحین کہ وہ لوگ نے جنہ تے اللہ نے انعام کیتا ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا بلا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات فرمایا بلا تقولوا ہرگز نہ کہو انہوں بلا تقولوا لمن یقتل جڑے قتل ہو گئے نے فی سبیل اللہ اللہ دی راہ وچ جڑے اللہ دی راہ وچ شہید ہو گئے نے انہاں نوں نہ کہو یا اللہ کی نہ کہیے فرمایا اموات مردہ انہاں نوں مردہ اکھے کے بیٹھے ہو کہ تو پھر بیٹھے انہاں نوں مردہ نہ کہو
اگے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء عند رب بل احياء ولكن لا تشعرون. فرمایا او زندہ نہیں تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھتے. اللہ نے کی فرمایا ولا تقولوا نہ کہو. عرض کیتی مولا زبان کہن واسطے دیتی ہے, زبان بولن واسطے دیتی ہے, زبان دیتی ہے بولن واسطے دیتی ہے. زبان دے کے آنا میں کہ نہ کہو. یا اللہ یا تے زبان نہ دینا تے جے زبان دیتی ہے تے ہن کہن دے. فرمایا زبان دیتی ہے پر ہر گل ایویں دی نہیں ہوئے جڑی کہہ دیتی ہے. کچھ گلاں کہن والیاں ہوندیاں, کچھ گلاں کہن والیاں نہیں ہوندیاں. یا اللہ کیڑی گل کہنی تے کیڑی نہیں. فرمایا او کہہ دیتی ہے جدی سمجھ آوے, جدی سمجھ آوے او کہہ دیتی ہے, جدی سمجھ نہ آوے اوتھے چپ رہنا ہی چنگا. یا اللہ پھر شہید انہاں دی تے سانو سمجھ آئی ہے. یا اللہ صاحب ویکھیا ساڈے سامنے اج دے دور وچ گولی لگی, جسم تو پار ہو گئی, خون پیا. یا اللہ صاحب دیکھیا دھماکہ ہویا, بم چلیا تے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے. یا اللہ پہلے دور چ ویکھیا تیر چلدا سی, نیزا چلدا سی, تلوار چلدی سی. اساں دیکھیا سر قلم ہو گئے, اساں ویکھیا بازو قلم ہو جاندے نے, اساں ویکھیا جسم ٹکڑے ٹکڑے ہو گیا. ساڈے سامنے خون بہ گیا, ساڈے سامنے تار تو سار الگ ہو گیا. تے مولا ہلے بھی سارا کچھ ویکھن تو بعد سانو پتہ لگا جان نکل گئی, ہن مردہ ہے. سارا کچھ ویکھیا ہے, سمجھیا ہے. تے مولا پھر آنے انہاں نوں مردہ نہ کو سمجھ تے آندی ہے. فرمایا تانوں دسدا پیا ہے جو میں دس رہا او تہاڈی سمجھ وچ نہیں آ سکدا. یا اللہ کی فرمایا تانوں تے دسدا ہے مر گیا بل احیاء بلکہ زندہ ہے. ولکن لا تشعرون. عقل تے عقل رہ گئی تہاڈے شعور وچ بھی یہ گل نہیں آ سکتی, تہاڈے شعور وچ بھی نہیں آ سکتی. یا اللہ ٹھیک ہے اسی نہیں کہندے مردہ, پر ساڈے سامنے فوت ہوئے نے سوچ تے سکنے آنا. فرمایا کو اور مر جائے تو انہوں کہہ تے انہوں سوچ, پر جیڑا میری راہ چ مرے انہوں کہنا تے دور دی گل ہے, انہوں سوچنا بھی ہے. میری گل نہیں سمجھے بھی بنا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ. فرمایا مردہ گمان بھی نہیں کرنا. یا اللہ زندہ ہوندے نے, فرمایا کہ تے زندہ کیا سی اور ہور بھی سن لے, وہ زندہ بھی ہوندے نے تے اللہ انہاں نوں رزق بھی دیندا. بولو بولو کی دیندا ہے, رزق بھی دیندا ہے. ہن بندے دی عقل وچ گل آ سکدی کہ جسم ٹکڑے ٹکڑے ہویا ہوئے تے بندہ آکھے مردہ نہیں. میری گل سمجھو کہ نہیں سمجھے؟ نہیں سمجھے بھائی. اتنے پارٹی کے پیچھے کوئی بندہ مر جائے تو وہ تو شہید ہو گیا. گھومن پھرن کردیا پیو دے سمجھان دے باوجود بھی بچ کے کتے مر گیا تو میری گل نہیں سمجھے تسی, شہید ہو گیا. گیٹ کندھ ٹپدیاں مر گیا. ہوں تو سائیں آ گئے وہ اپنی ساتھ نہیں لین گے. وہ ڈگدیا مر گیا تو انہوں کیا گیا, وہ شہید ہو گیا. میں کیا شہید ہو نہیں ہوتا جنہوں تو میں کہیے, شہید ہوئے جنہوں اللہ دا قرآن آکھے یا نبی دا فرمانا. اینی کو گل دی بانڈ کر لیں تو سمجھ آ جائے, روڑا ہی مک جائے. اے جڑے کہندے نے کہ جناب علی شہزادیاں دی جنگ سی, میں کہ بے وقوفا پڑھ کتاباں نبی پاک نے تے گود میں سر دسیا سی. اے میرا لال شہید ہوئے گا, اے میرا لال شہید ہوئے گا. دنیا دے ہر شخص دی گل جھوٹی ہو سکتی ہے, پر جڑی اللہ دے قرآن وچ ہوے نبی دی زبان وچ ہوے او جھوٹی ہو سکتی. اللہ نے بڑھ کر کے فرمایا اے شہید ہے. ایک ہی ہے, بولو بولو ایک ہی ہے. اللہ سمجھ آ گئی. انہاں نوں مردہ بھی نہیں کہنا, گمان بھی نہیں کرنا. یا اللہ دی وجہ بھی تو دس ہے, وجہ کی ہے, وجہ کی آخر ایڈا مقام. فرمایا تینوں وجہ سمجھ نہیں ہونی کیونکہ میں کہہ دیتا ہے بل لا تشعرون. تواڈے ذہن وچ گل آ ہی نہیں سکتی. یا اللہ پھر اگر شوق پیدا ہو گئے تو پھر فرمایا ایک دو چیزاں سنو. کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا شہید دے خون دا قطرہ او دی گردن تو لے کے تے زمین تے ڈگدا ہوندا ہے. تسی سبحان اللہ اس واسطے نہیں آتی کہ مینوں ذرا گل توجہ نہ سمجھانی پینی. بھائی بارش دا قطرہ ڈگے تے کنی اونچی ڈگدا ہے,
हैं छत कर लो 14 फुट 15 फुट उच्चा डिग्गा नहीं समझे में मेरी गल भाई मैं पसीने ना भिजिया मेरी दाढ़ी को पसीने का कतरा डिग्गा कितनी फुट उच्चा 5 फुट कर लो तो शहीद जड़ा होंदा वे वो फजा च शहीद होंदा या जमीन ते डिग के शहीद होंदा मेरी गल नहीं समझे भी तुसीं वो जमीन ते डिग्गा है जमीन ते डिग्गा है खून का कतरा इंज कह लो 3-4 इंची उत्तों डिगना है तवज्जो नहीं की नबी पाक ने फरमाया शहीद का कतरा जमीन ते बाहर तो डिगना है रब दे गुनाहां नूं पहलों माफ फरमा दे हैं ते उन्ना चिर शहीद भी जान भी नहीं निकलदी जिन्ना चिर वो जन्नत में अपना महल वेख नहीं ले अपना महल अच्छा ये दसो ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਦਾ ਬੰਦਾ ਯਾਦ ਹੈ ਜਿਹੜਾ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਆ ਕੇ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਵਾਂ ਬੋਲੋ ਸਹੀ ਚਲੋ ਮੈਂ ਹੋਰ ਆਸਾਨ ਕਰਦਾ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਚੰਗੀ ਭਲੀ ਕੁਰਸੀ ਉਹਦਾ ਮਨਸਬ ਮਿਲਿਆ ਉਹ ਕਦੀ ਆਖੇਗਾ ਸਰ ਮੈਨੂੰ ਇਹ ਮੇਰਾ ਰਹਿਣ ਤੋਂ ਮੈਨੂੰ ਇਸ ਤੋਂ ਥੱਲੇ ਤੇ ਘੱਲ ਦਿਓ ਥੱਲੇ ਦਰਜੇ 'ਚ ਘੱਲ ਦਿਓ ਉਹ ਕਦੀ ਕਿਹਾ ਕਿਸੇ ਨੇ ਇਹ ਗੱਲ ਕਹਿਣੀ ਨਹੀਂ ਸਿਰਫ ਇੱਕ ਸ਼ਹੀਦ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਮਿਸ਼ਕਾਤ ਸ਼ਰੀਫ ਪੜੋ रब्बुल आलमीन शहीद का हिसाब लवेगा तो पूछेगा हाँ मैं मेरे बंदे मेरी राह में जान दी है कोई शह चाहिए वो कहेगा या अल्लाह एक आरज़ू है अल्लाह फरमाएगा वो कहनी ऐ या अल्लाह मैंने एक बारी दुनिया ते फिर कर ले एक बारी दुनिया दे फरिश्ते हैरान होंगे कि इत्थे आके लोग जिन्होंने मौजा लग गई हैं जिहदे डिगदे गुनाह माफ हो गए उधार तो इलावा हर शह जिम्मे लै गई जन्नत दे नु मिल गई ये पिछा की रहन जाएगा फरमाया इत्थे कोई मजा नहीं आया इत्थे कोई स्वाद नहीं आया पूरा गिलमान तेरी खिदमत हो रही है जन्नत दे बागात इन्ना कुछ मनसब इत्थे फरमाया या अल्लाह जेड़ा तेरी राह विच कत्ल होने दा मजा सी वो किते भी नहीं आया वो मजा ये शहीद का मकाम मरतबा है फिर अल्लाह ने उन्होंने नूरानी परिंदियां दी शक्लां दे दित्तियां वो जन्नत में जिथे जांदे ने उड़ते जांदे ने सुभान अल्लाह जो दिल करदा है वो खांदे ते जो पींदे ने ये मकाम मरतबा किसी और नु नहीं मिलिया ये रब ओनू देंदा है जेड़ा रब दी रजा वास्ते जान दे देंदा जेड़ा रब दी रजा वास्ते जान दे देना रब्बुल आलमीन ये मर्तबा बोलो ये मर्तबा जिदों जनाबे वाला कोई शहीद अल्लाह ताला दी राह में जनाबे वाला कत्ल हुंदा है ओदा जमीन ते जनाबे वाला कतरा पहला जमीन ते डिगदा है रब्बुल आलमीन ओदे गुनाह माफ फरमा देंदे ने जन्नत विच अपने करदा जनाबे वाला मुलाजा फरमा देंदा है ओदी जनाबे वाला दुनिया जहान दी सारियां मुरादां रब्बुल आलमीन जनाबे वाला पूरा कर देंदा है मेरा विजदान है जदों कब्रिस्तान दफन करने जाते ने सारिया रूहां नूं आके पुछदियां ने दस मकाम मरतबा किवें मिले आई ये अजर किवें मिले आई ये जेड़े तेनू मनसब मिले ने किवें मिले ने रब्बुल आलमीन दी रहमतां तेरी कबर ते छम छम बरसदियां ने एदी वजह की है कलमा ते असां भी पढ़िया सी तू भी कलमा पढ़िया है असीं भी नमाज़ां पढ़दे रहे हां तू भी नमाज़ां पढ़दा रहे वजह की है वो कहेगा बजाए वे तुसीं और मामलात नूं मद्दे नजर रखिया है मैं ते जान ही रब तुम्हारा आया वा मैं ते जान ही रब तुम्हारा आया वा देखो तो सही कलमा पढ़िया वे ते जान किवें देई दी है हुजूर सुल्तानुल आरफीन बुरहानुल वासिलीन उम्दतुल कामिलीन अपने बड़ा जनाबे वाला कमाल लिखिया फरमांदे ने कलमे नाल मैं नाती
فرما دیندے نے انہوں تے جنت وچ گھر عطا فرما دیندے نے پھر او شہید جڑا نانے دے دین تو شہید ہویا وے جڑا خود ہی شہید نہیں ہویا بلکہ اپنی آل اولاد نو شہید کر دیتا ہے وہ شہید دا کی مقام و مرتبہ ہوے گا پھر نبی پاک نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اے میرے حسن تے حسین دوویں جنتی نہیں بلکہ جنتی نوجواناں دے سردار نے بولو بولو جنتی نوجواناں دے حضور اعلی حضرت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بیلوی رحمۃ اللہ علیہ تعالی فرمایا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ ادھر امام علی مقام نو ویکھو او بھی نور دینے ادھر امام حسن نو ویکھو بھی نور دینے ادھر جناب والا امام حسین دے جناب والا 4 بیٹے دیکھ لو ادھر جناب علی اکبر بھی نور دینے ادھر امام زین العابدین بھی نور دینے ادھر جناب علی اصغر بھی نور دینے ادھر جناب جعفر بھی نور دینے پر جیڑا بڑا منڈا ہوندا بیلیو سارے نال داتا پیار دے نال ہوندا جیڑی پہلی اولاد ہوندی ہے ماں باپ دی اکھاں دا چین ہوندی ہے مسلمان بھائیو کوفے والیاں دے خاطارے نے ادھر امام علی مقام یہ کوفہ جناب والا مدینہ چھوڑن دا ارادہ کر لیندے نے ادھر مدینے و جناب والا سفر کر کے جناب والا مکے دا ارادہ کر لیندے نے یہ ننا جا قافلہ رات کی طریقی وچ امام علی مقام دے نال یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مزار انور تے حاضری دیندے نے ایک پاسے جناب امام علی مقام کھڑے نے جناب شہر بانو کھڑیاں نے جناب زینب کھڑیاں نے جناب علی اکبر کھڑے نے جناب اولو محمد کھڑے نے یہ دنہ نہ جانتی بارگاہ بے مناجات کر دے پہنے اکھاں میں چاہ سنے نبی پاک دی بارگاہ بے عرض کر دینے نہ جان میرا شہر چھوڑن نو دل تے نہیں کردا پر ویکھو حالات کی میں دے ہو گئے نے لوکی میری جان دے دشمن نے میں نہیں چاہتا میری وجہ تو تواڈے شہر دا عمل خراب ہوئے تواڈے شہر دی حرمت پامال ہوئے نانا جی میں جا رہا ہاں کوئی منصب نہیں چاہیدا کوئی مرتبہ نہیں چاہیدا تو بادشاہی نہیں چاہتی ایکو شرط سینہ نے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پامے جو حسین دیا جے پر نانے دا زندہ اسلام رہ جائے ایک شرط سینہ نے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پامے جو حسین دیا جے پر نانے دا زندہ اسلام رہ جائے مسلمان بھائیو الوداع ہو رہے نے ایک کون امام علی مقام جڑے مدینے دے گدی نشین نے ایک کون جناب والا امام علی مقام جڑے نبی پاک دے کندیاں دی سواری کرتے نے ایک کون امام علی مقام جڑے نبی نماز پڑھن تے کندیاں تے بیٹھ جان نبی سجدے جو لمبا کر دیندے نے ایک کون امام علی مقام جنہ واسطے جبریل جنت وچ جوڑے لیاوندا ہے آنسو بہا کے ادھر جناب والا جنت البقیع وچ تشریف لے جاندے نے سیدہ فاطمہ سلام اللہ علیہا اپنی والدہ محترمہ دے قدمہ تے بیٹھ جاندے نے آنسو بہا رہے نے آندے نے ماں جان لوکی دکھی ہون اپنی ماں دی گود وچ سر رکھ لیندے نے جناب والا کو پریشان ہوئے آندیاں ماں متھا چم دیئے سینے نہ لاندیے دکھ پھر جاندے نے ماں جی میں چھوڑ کے جا رہا ہاں کیڑا منو تسلیاں دوے گا کیڑا میرے متھے نو چومے گا کیڑا منو اپنی گود وچ جگہ دوے گا جناب والا ماں دی قبرین ورنو جتھا مار کے امام علی مقام آنسو بہا رہے نے فرمایا تمنا ہے کہ اس دنیا میں
کوئی کام کر جائیں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ اے ہو شخص سینہ نے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جاوے پوے جو حسین دیا جے، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ پترو جناب والا ماں کمی دی بھی ہوئی، بڑیری ہوئے، جوان ہوئے، بچے چھوٹے ہون بڑے ہو جان، ماں دا دکھ برداشت نہیں ہوندہ، ماں بچیاں نوے دا پیار کر دیئے۔ میں مقصد کرنا ہے جناب والا قافلہ مدینے تو نکلتا ہے، بار بار مدینہ جاؤں جاؤں، مدینے دے در و دیوار نظرہ تو وہ جنوندے نہیں، دل جناب والا پریشان ہوتے جاندے نہیں۔ ننی سکینہ بار بار نبی پاک دے روزے انور نو بیندیاں نے، کدی ادھر ہو کے دیکھ دیاں نے، کدی ادھر ہو کے دیکھ دیاں نے، ادھر روزہ انور رو جلوندہ ہے۔ بابا جان دی گود وچ سر رکھے آوے گا، آکھے آوے گا بابا جان اسی کدوں واپس نانا جان کل واپس آوانگے، اسی کدھر جا رہے ہیں، اسی کدھر نو جا رہے ہیں، واپس کدوں آوانگے؟ شالا مسافر کوئی نہ تھی وے، اتے ککھ جنا تھی پارے۔ مسلمان بھائیو نمنا جا قافلہ چلدا چلدا محرم دی ابتدا وچ میدان کربلا چ پہنچ دینے، ادھر یزیدی کتے رستہ روک لیندے نے، ادھر امام نال مذاکرات ہو رہے نے، مذاکرات ناکام ہوندے نے۔ مسلمان بھائیو دن گزرتے جاندے نے، 7 محرم الحرام دا دن آ جاندا ہے، اہل بیت رسول تے پانی بند کر دیتا جاندا ہے۔ جناب والا یزیدی کتے پانی پی رہے نے، یزیدی جانور پانی پی رہے نے، لیکن آل رسول جناب والا جڑے کوثر دے وارث نے انہاں واسطے پانی بند کر دیتا جاندا ہے۔ مسلمان بھائیو ادھر آل بیت اللہ دی رضا مان کے بیٹھے نہیں، کوئی گلہ نہیں، کوئی شکوہ نہیں۔ مسلمان بھائیو چل دیاں 10 محرم الحرام دا دن آ جاندا ہے، رات جناب والا پہندی ہے، امام جناب والا قافلے سارے خیمے والیاں صبر دی تلقین کر دینے، فرمایا ساڈی آخری رات ہے، اللہ دے حضور عبادات کر لو، اللہ نو راضی کر کے سجدے کرو، قیام کرو، تلاوت کر لو، جڑا جانا چاہے چلا جاوے۔ مسلمان بھائیو صبح دا سفیدہ نمودار ہوندا ہے، امام علی مقام اپنے شہزادے علی اکبر نو فرما دینے، بیٹا اذان دو۔ میں کیا بڑیاں بڑیاں اذاناں دتیاں تے سنیاں نہیں، پر اس اذان دا بکھرا مزہ ہے، نامی علی اکبر ہے، بلند بھی اکبر دا نا کردہ پیائے۔ ادھر امام نماز پڑھا دینے، نماز ہونے تو بعد میرے امام چھوٹا جا خطبہ دین دینے، خواتین نو سفر دی تلقین کر دینے، جوانہ نو جناب والا جنگ واسطے تیار کر دینے۔ مسلمان بھائیو تھوڑی دیر بعد امام شہزادہ علی اکبر نو فرما دینے، بیٹا علی اکبر جاؤ میدان کربلا دا معائنہ کر کے آؤ، انہیں جنگ شروع ہونے والی ہے، حکمت عملی ترتیب دیتی جاوے۔ ادھر شہزادہ علی اکبر سواری تے سوار ہوں دینے، میدان کربلا جان دینے، کی بیندے نے ایک برکا پوش مائی، میدان کربلا نو صاف کر دی پئیے، جناب والا موڈاں پہ آیا وے، جناب والا میدان جو کنکرے تے ریزے اٹھا رہی ہے، جناب والا کھانچاں سنی میرے امام آواز دے دینے، جواب نہیں ہوندہ، پھر آواز دے دینے، کونے آواز دا جواب نہیں ہوندہ۔ مسلمان بھائیو شہزادہ علی اکبر منظر بیندے نے، حیران نے واپس آ جان دینے، امام علی مقام پوچھ دینے، بیٹا کی بیک کے آئے ہو؟ عرض کی تھی ابا جان میں کی بینا ماں، میدان کربلا جب مائی برکا پوش مائی ہے، میدان نو صاف کر دیئے، ابا جی رو رہی ہے، کنکرے اٹھا رہی ہے، گل دا جواب نہیں دین دی، ابا جی بڑے ناز نال کنکرے اٹھا رہی ہے، جگہ صاف کر دی پئی ہے، رو رہی ہے، لیکن جواب نہیں دین دی۔ میرے امام نے سنیا، آئی نکل گئیاں، اکھاں چاہسو آگے فرمایا، علی اکبر میں کی دسا، میری ماں فاطمہ میدان صاف کر دیا نے، وہ جان دیا نے، ایتھے میرے علی اکبر دا لاشا رلنا ہے، ایتھے
محمد دے لاشے رونے نے ایتھے میرے حسین دا لاشا تڑپنا ہے ننے علی اصغر دے حلق وچ تیر لگنا ہے کتے کسے دے جسم وچ کوئی روڑا نہ لگ جائے کوئی کنکرا نہ لگ جان بیلیا دیکھ لے ماما دے جگرے دیکھ لے بیلیا ماما تڑپ جاندیاں نے ماما دعا کر دیاں نے بے پترہ تینوں ٹھنڈی گرم ہوا نہ لگے بے پترہ تینوں انشاءاللہ کوئی تکلیف نہ ہوئے قربان جامع فاطمہ جناب سلام اللہ علیہ دے جگرہ انور تو جڑیاں سارا کچھ بیندیاں نے جان دیاں نے لیکن اللہ دی رضا وے مسلمان بھائیو ادھر شہادتاں دا جدو ویلا شروع ہوندا ہے جناب والا ادھر جناب والا ہور میدان کربلا جاندے نے شہید ہو جاندے نے جدو جناب والا شہادتاں دا ویلا شروع ہوندا ہے ادھر سب تو پہلے جناب علی اکبر تیار ہوندے نے جدو جناب والا علی اکبر تیار ہوندے نے امام دی بارگاہ وچ اجازت لین ہوندے نے میرے امام دی جناب والا جوانی ہے میرے امام دی جناب والا بال مبارک سارے دے سارے کالے نے فرمایا بیٹا میں جاننا وا جڑا ادھر نو جاوے گا وہ واپس نہیں آوے گا پر میں تینوں کیویں روکاں کیویں اجازت دواں میرا جگرا میں چاہنا وا پہلے میں شہید ہوواں جناب علی اکبر عرض کردے نے ابا جی اگر تسی پہلے شہید ہو جاندے ہو پھر بیٹیاں دی کی زندگی رہ جاندی ہے پہلے مینوں شہید ہون دا موقع دو مسلمان بھائیو امام علی مقام فرماندے نے بیٹا تو ہم شکل مصطفیٰ ہیں جدو نبی پاک کو دل اداس ہوندا ہے تینوں ویکھ کے دل نو سکون مل جاندا ہے تو چلا گیا تے میں نانے دی تصویر کیویں ویکھاں گا البخصر اجازت دتی فرمایا جناب شہر بانو دے خیمے وچ اوتھوں اجازت لے کے نکل دے نے جناب زینب دے خیمے وچ جاندے نے اوتھے جناب والا عرض و نیاز پیش کردے نے فرمایا پھپھو جان مینوں پتہ ہے تسی میرے نال پیار کرتے ہو اجازت چاہنا وا اللہ دی رضا واسطے جناب والا ویکھو انہاں خواتین دے حوصلے ویکھو حیدر کرار دی بیٹی دا جگرا ویکھو ادھر اجازت دے رہیاں نے جدو جناب شہزادہ علی اکبر تیار ہوندے نے مسلمان توجہ کریا جے ادھر امام علی اکبر نو جناب والا ٹوپی پہنائی جا رہی ہے ادھر زرہ مبارک پہنائی جا رہی ہے ذوالفقار حیدری تھمائی جاندی ہے ادھر جدو خیمے چوں باہر نکل دے نے کی بیندے نے ننی سکینہ کھڑیاں نے جناب والا بھائی نو ویندیاں نے اکھاں چانسوں دیکھ دے نے جزاد شہزادہ علی اکبر بہ جاندے نے فرمایا ہمشیر لے الوداع میں جا رہا ہاں اج جاندی باری اپنے بھرا نال پیار کر لے ننی سکینہ جناب والا ننے ننے بازو شہزادہ علی اکبر دے گرے بانچ ڈال دیاں نے ننا جا سر انور کندے تے رکھ دیاں نے آنسو بہا رہیاں نے آدیاں نے شالا مرن نبیر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عرض کیتی پائی جان میں کنوں ویرا کھانگی کدنر پیار کرانگی کون میرے ناز اٹھائے گا کون منو جناب والا پیار کرے گا میرے امام سر تے ہاتھ رکھ دینے دلاسا دیندے نے فرمایا میں اللہ دی رضا واسطے جا رہا ماں نانی دی رضا واسطے جا رہا ماں دین دی سر بلندی واسطے جا رہا ماں میری ہمشیر صبر اللہ صبر والے آندے نالے مسلمان بھائیو ادھر امام علی مقام آواز دیندے نے فضا اٹھا لو شہزادی نو ادھر امام سواری تے سوار ہوندے نے شہزادہ علی اکبر جناب والا میدان کربلا چ جاندے نے یہ 18 سالہ دا نوجوان جناب ام لیلہ دا بیٹا ہے جناب والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شبینے جدو میدان کربلا پہ جاندے نے مسلمان بھائیو جدر نو تلوار اٹھاندے نے وہ دری جدیدی کتے دم دبا کے بھاگ جاندے نے ادھر جناب والا جڑا تلوار دے بار دے تھلے انداوے سر قلم کر دیتا جاندہ ہے ادھر جناب والا جدو علی اکبر تھک جاندے نے واپس آندے نے خیمے بچ آندے نے جسم جناب والا لہو لہانے
دسی عرض کیتا باجی اگر چند قطرے پانی دے مل جاندے میں نہ سارے واسلے جہنم کر دینا دنہ دنہ دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے امام علی مقام اپنی انگوٹھی دے دینے فرمایا بیٹا اس نو چوس لگو دل نو سکون تے قرار مل جاوے گا امام علی اکبر تھوڑی دیر انگوٹھی نو چوس دینے پھر جناب والا چل دینے ادھر ننی سکینہ دیکھ دیا پیاں نے صبح دا جیڑا بھی ادھر کے آوے واپس نہیں آیا دل تے چاہتا ہے اپنے بھائی نو روک لین سارے پیار تے ناز اٹھان لیکن اللہ دی رضا واسطے چل دیا پیاں نے مسلمان بھائیو شہزادہ ہے علی اکبر کڑیت نوجوان جانے نے جناب والا آوازہ بلند ہوندہ ہے علی دا شیر آگیا ہے یک بار کی حملہ کر دو ادھر تیران دا میل ہے جاندہ ہے تلواران دیا جناب والا بار آ رہے نے نیزیں دیا انیاں یاریاں نے ایک ظالم نے نیزہ مارے آئے جناب علی اکبر دے سینے میں پبست ہو گیا ہے آواز نے کہتی یا آبادی یا آبادی ابو جی منو لے آجے ابو جی منو سہارا دے آجے آواز بلند ہونداوے میرے امام دا کلیجہ تڑپ جاندہ ہے جناب والا میدان وال دوڑ دینے جدو جاندے نے سواری خالی ہے علی اکبر زمین تے گرے نے اٹھا کے گود وچ سر رکھ دینے پیار کر دینے مسلمان بھائیوں پیار کر دینے فرمایا بیٹا کچھ چاہیے ہے فرمایا نا باجی نا جان نے سارا کچھ عطا فرما دیتا ہے میں حوض کوثر تے اپنی نانا جان نو دیکھدا پیاما جناب مولا کائنات نو دیکھدا پیاما جناب والا سیدہ سلام اللہ علیہ نو دیکھدا پیاما ادھر جناب والا روح پرواز کر دیئے شہزادہ علی اکبر دا لاشا امام اٹھا دینے پوچھو اس بیلی کنو جنہیں بیر دا جنازہ اٹھایا وے جنہیں جوان پتر دی میت نو کندہ دیتا ہے چنگے پلے جوان چلیا نہیں جاندہ امام لاشا اٹھا دینے کتاب بانیاں روایات نے جدو امام لاشا اٹھا کے خیمے بلان دینے سارے بال سفید ہو جاندے نے جدو لاشا دیکھ دینے جناب سکینہ چمٹ جاندیاں نے جناب زینب پیار کر دیا نے جناب شہربانوں پیار کر دیا نے جناب زینب نے گوچ سر رکھیا ہے جناب والا ظلفہ سوار دیا نے چہرہ صاف کر دیا نے وفادار بھتیجیا بولتے سہی میں جملہ ظلف زنجیر تیرے منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر پلنی نہیں تصویر تیری وفادار بھتیجیا بولتے سہی میں جملہ ظلف زنجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر پلنی نہیں تصویر تیری مسلمان بھائیوں گلہ کرنی بہت آسان نہیں اس دکھ نو جانتا ہے جدا جوان گیا ہے یہ پیو نے سکون والا ہاتھ کرن کہ انہوں دا گچھا آ جاتا جاندے تے کیڑی بلا نہیں سی ٹل سکتی لیکن انہوں نے زمانے میں دسیا ساڑھے نلیک نہیں ساڑھے کامیاب انہوں نے دسیا جدو دین تے اوکھا بیڑا آ جاوے پھر اندر نہیں بیدہ نکل کر خانقاہوں سے ادا کر رسمی کرتے پھر بچے ذبح کرانے پہنتے ذبح کراؤ مال دینا پوے تے ذبح دبو پھر شہزادہ علی اکبر دا لاشا اللہ اکبر میرے امام جان دینے یا حورو غلمان جان دیا نے جیڑیاں دیکھ دیا نے آنسو بہا رہی نے قربان جاواں امام تیرے صبر تے تیرے حوصلے تو
تیری اس قربانی تو قربان جاواں دنیا دے سارے شخص رل کے بھی اپنے بیٹے قربان کر دیں پر تیرے علی اصغر دے جواب دے دعا کرو رب العالمین آل پاک دی محبت و سلامت و آباد رکھے رسی رہیے تے انہاں دی محبت وچ رہیے اٹھیے تے انہاں دی محبت وچ رہیے رب العالمین شہزادہ علی اکبر دے تصدق